ہاتھ عطا کی تینی میرا اللہ فرمانے لگے فرمایا میں محبوب کو ہی دیاں سونے ہاتھ عطا کی تینا فرمایا مکے دے کافر آسین مکے دے مشرک آسین آکے آکھن لگے سین او محمد کریمہ تو جو آدھے میں نبی ہاں اسا کو دکھاؤ ہاں کوئی موجزہ دکھاؤ ہاں جو اسا کو معلوم تھی وے آپ سا واقعی نبی ہی وے میرے محبوب علیہ السلام نے اپنا ہاتھ مبارک آسمان دے چاندو اٹھایا تین آسمان دا چاند دو ٹکڑے تھی گیا تے جبل ابی قبیس دے ہوتے آ گیا میاں اپنے تجھات دے رہ گئے کافر بھی انگار دے گویاں دے کھڑو دیانا مصطفیٰ دا ہاتھ اٹھا تے آسمان دا چاند دو ٹکڑے تھی گیا میرے اللہ نے میرے محبوب کو کیو جیاں شان والے ہاتھ عطا کی دینا حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ آئے کھڑو دینا یا رسول اللہ رنگ دا کمزور ہاں رنگ دا کالا ہاں شادی کرنا چاہنا جیری جھاجو تے رشتہ بھیجینا نہ تھیویں دیے رشتے دی ہاں نہیں پہ ہوں دی میرے محبوب نے فرمائے میرا یارہ میرے قریب تھیا حضرت جلیبیب قریب تھی آیا تے میرے محبوب نے اپنا رحمت والا ہاتھ مبارک حضرت جلیبیب تے چہرے دوتے پھیرا میاں حدیث کتاباں اٹھا کے دیکھا حدیث کتاباں دے اندر لکھا کھڑو دے میرے مصطفیٰ نے جلیبیب تے چہرے دوتے ہاتھ پھیرا ایک کالا چہرہ ایویں چمک دا کھڑو تا ہی جیویں چورویں رات دا چند چمک دا کھڑو تا ذرا توجہ کریں میرے علماء کرام نے بڑی عجیب گال لکھی ہے فرمایا او دنیا والے لوگوں جرے مصطفیٰ دے ہاتھ ایڈے سونے او محمد دا چہرہ کتنا سونا ہو سی